اللہ کے کیا کرو اے بھی رحمان دے بندے نے اللہ کے التجاواں کیویں کر دینے تے آندے نے سانو معاف کرے گئے اللہ سانو پکیاں امیداں نے سانو معاف کرے گئے اللہ سانو پکیاں امیداں نے ایو سرور عالم نے خود کیتیاں تقیداں نے ایو محمد پیارے نے خود دیتیاں رسیداں نے تسی شرک کمانا نا نالے بدت پھیلانا نا تسا شرک کمانا نا نالے بدت پھیلانا نا کرے اج من مرضی کونو چپرا ویلانا نا اپنے ہر امتی نوں اپنے ہر امتی نوں آقا کیتیاں تقیداں نے سانو معاف کرے گئے اللہ سانو پکیاں امیداں نے اسی شرک کماندے نہیں کسے ہور در جاندے نہیں اسی شرک کماندے نہیں کسے ہور در جاندے نہیں نا قبراں پوجا میں نظراں وی چڑھاندا نہیں مشرک لئی قرآن اندر او یا سخت وعیداں نے سانو معاف کرے گئے اللہ سانو پکیاں امیداں نے مینوں اقرار خطاواں دا سانو اقرار خطاواں دا چکے بھار گناہاں دے سانو اقرار خطاواں دے چکے بھار گناہاں دے اللہ اور کوئی چارہ نہیں تیری جائے پناہاں تو اللہ اور کوئی چارہ نہیں تیری جائے پناہاں تو تیری رحمت ہوے گی یہ سچیاں شنیداں نے سانو معاف کرے گئے اللہ سانو پکیاں امیداں نے جو قرآن تے چلے گا آمین جو قرآن تے چلے گا مدنی دے فرمان تے چلے گا جو قرآن تے چلے گا مدنی دے فرمان تے چلے گا او وچ بہشتاں دے اچ درجے ملے گا ان شان اے ہو پانا ہے ان شان اے ہو پانا ہے جو پایا شہیداں نے ان شان اے ہو پانا ہے جو پایا شہیداں نے سانو معاف کرے گئے اللہ سانو پکیاں امیداں نے جڑے مانت با کر دی جڑے مانت با کر دے آمال فنا کر دے جڑے مانت با کر دے آمال فنا کر دے نالے کھان دے نے لوکاں تو نالے کھان دے نے لوکاں تو نالے راہوں گمراہ کر دے نالے کھان دے نے لوکاں تو نالے راہوں گمراہ کر دے نہیں پچھانی بات کسے نہیں پہچاننی اوتھے بات کسے پیرانے نہ مریدانے نہیں پہچاننی اوتھے بات کسے پیرانے فقیرانے سانو معاف کرے گئے اللہ سانو پکیاں امیدانے اہل حدیث اے آندے نے
اللہ والے بلاندے نے اہل حدیث اے آندے نے اللہ والے بلاندے نے سنت سونے محمد دی سنت سونے محمد دی سینے نال لگاندے نے سنت سونے محمد دی سینے نال لگاندے نے سانو معاف کرے گئے اللہ سانو پکیاں امیداں نے جیڑا رب کولوں ڈر جائے گا سر سجدے وچ دھر جائے گا جیڑا رب کولوں ڈر جائے گا سر سجدے وچ دھر جائے گا جیڑا رب دے حبیب دیاں تابعداریاں کر جائے گا جیڑا رب دے حبیب دیاں تابعداریاں کر جائے گا اندے واسطے دو جنتاں اندے واسطے اندے واسطے دو جنتاں اے تو ود کیڑیاں عیداں نے اے تو ود کیڑیاں عیداں نے سانو معاف کرے گئے اللہ سانو پکیاں امیداں نے سن فہیم میاں رب دے دستور میاں سن فہیم میاں رب دے دستور میاں رب دے دستور میاں بس او عمل تیرے رب کرے منظور میاں بس او عمل تیرے رب کرے منظور میاں جنہ عملات مدنی دیاں جے ہو یا تقیدانے سانو پکیاں امیدانے ایو سرور عالم نے خود کیتیاں تقیدانے سانو معاف کرے گئے اللہ انشاءاللہ سانو معاف کرے گئے اللہ سانو پکیاں امیدانے